دو کوسچن لبھنے نیں، ٹھیک اے۔ صدر صاحب، میں کتاب لے گیا ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایس ویلے اسیں لاہور کتاب میلہ ڈسکہ دے اونر جناب ماجد مشتاق صاحب نال موجود ہاں۔ کوک پاکستان کوک دی اج دی پنجابی بیٹھک دے اچیچے پروہنے ساڈے نال تشریف فرما نیں۔ اسیں ایہناں نوں جی آیاں نوں آکھنے آں۔ کوک فریدا کوک، توں جیویں راکھا جوار، جب لگ ٹانڈا نہ گرے تب لگ کوک پکار۔ لو جی، ایہہ اسیں ایہناں نال اج تفصیلی پنجابی بیٹھک کراں گے۔ جناب ماجد مشتاق صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، کی حال اے؟ اللہ دا شکر۔ کنج لنگھ رہی؟ ودھیا۔ بہت ودھیا جی۔ اچھا جی، سر ماجد صاحب، ایہہ دسو کہ کتاباں دے جھرمٹ دے وچ اوہدے وچکار تسیں بیٹھے ہو، سجے کتاباں، کھبے کتاباں، سامنے کتاباں، پچھے کتاباں، ماشاءاللہ بہت ودھیا کم تے بہت ودھیا مرکز۔ ایہہ دسو کہ تسیں ایہہ جیہڑا کم ایس ویلے کر رہے ہو، ایہدا پچھوکڑ تہاڈی فیملی اے، تہاڈا ٹبر اے، تہاڈے بزرگ نیں، یا تسیں آپ ای ایدھر سٹیپ لیا سی، یا تہاڈی وجہ توں تہاڈے بزرگ آئے، یا تسیں بزرگاں دی وجہ توں آئے ہو ایس کم وچ؟ ویسے تے بندہ بزرگاں دی وجہ نال ای آؤندا دنیا تے وی۔ تے ٹھیک اے۔ اوہ جیہڑا نا شوق جیہڑا نا، اوہ تے میرا ای سی۔ بزرگاں نے اوہنوں اپنا روزگار بنایا۔ ٹھیک اے۔ تے میرا وی فیر روزگار ایہی بن گیا۔ تے مل جل کے اچھا ہو گیا ماشاءاللہ۔ میرا شوق سی کتاباں دے حوالے نال کم کرنا، کتاباں پڑھنیاں۔ ویسے وی مامے ہوراں دی دکان سی بک کارنر جہلم، اوتھوں بنیادی طور تے شوق پیدا ہویا تے فیر ظاہر اے فیر اک فیملی بزنس سمجھ لو تسیں، کہہ سکدے ہو۔ مگر اپنے ٹبر چوں، اپنی جیہڑا خاندان اے، اوہدے چوں تسیں پہلے بندے ہو ایس کم دے وچ؟ دادکیاں وچ تسیں کہہ سکدے ہو پہلے، بالکل پہلے بندے۔ اس توں پہلے ٹائراں شائراں دا کم کردے سن، پنچر شنچر لانے وغیرہ، اس طرح دا معاملہ سی۔ ٹھیک اے جی۔ لیکن ایہہ کہ بنیادی طور تے تعلیم توں بعد فیر ایہی کم شروع کر لیا۔ ٹھیک اے جی۔ تسیں مطلب اک ریڑھی وی لاندے رہے ہو کسے زمانے چ ایتھے ڈسکے چ وی؟ ہاں، پھٹہ وی لاندے رہے ہاں، ریڑھی وی لاندے رہے ہاں، فیر تمبو لگ گئے۔ اچھا۔ تمبوآں تھلے ٹیبل لاندے رہے ہاں۔ فیر بڑی پرانی گل اے، کڑیاں دے کالج دے باہر سٹال لائی دا سی۔ ٹھیک ہو گیا۔ روٹی چنگی لبھدی سی، پڑھن والے وی کافی سن، نیا کم سی، لوکاں نوں ذرا رعایت وی دئی دی سی، لوک دلچسپی وی لیندے سن۔ بہت ودھیا۔ ٹھیک سی کم ماشاءاللہ۔ اچھا، ایہہ دسو کہ جیہڑا تہاڈا ارتقائی سفر اے، ہن پتہ چلیا سی کہ تسیں، چلو ایہہ تے کرائے تے سیٹ اپ اے، تہاڈے اپنا وی کوئی سلسلہ بن چکیا اے، دکان نوں تسیں اک پبلشنگ دی طرف وی گئے ہو، کجھ کتاباں وی تساں چھاپیاں نیں۔ ہاں جی، ہلکی پھلکی پبلشنگ شروع کیتی اے۔ ڈاکٹر کیول دھیر دی کتاب چھاپی اسیں پہلی، میں لاہور ہوں۔ لاہور ہوں۔ لاہور دی ثقافت تے لاہور دی سیاسی تاریخ، لاہور دی سماجی تاریخ تے ثقافتی تاریخ، ساری بہترین۔ لاہور، جیہڑا وی بندہ لاہور وچ رہ کے گیا، لاہور ہمیشہ اوہدے اندر رہندا تے لاہور دی خوبصورتی اے۔ اک بین المذاہب شہر اے۔ بہت ودھیا، بہت ودھیا۔ ثقافت دے اعتبار نال وی لوک ایہنوں دل چوں نہیں کڈھ سکدے، بھاویں جتھے مرضی ٹر جان۔ ہاں جی، اصل چ اوہدے چ اوتھے جیہڑا ساڈا وسیب اے، ساڈی جیہڑی رہتل بہتل، جی جی۔ پنجاب دا وسیب، پنجاب دی وسوں، اوہ ظاہر اے اوہ اوتھے بولدی اے، اوہ اوتھے اوہدی سانوں کوک سنائی دیندی اے۔ بالکل جی، لاہور تے ظاہر اے اک اندرون لاہور اک اجے تک اپنی دیکھو نا جی، ایہہ اوتھے شاہ حسین لاہوری بیٹھے نیں، اوہناں دا مزار اے بھگوان پورے۔ شریف اے۔ داتا صاحب نیں، اور تسیں اودھر دیکھ لو میاں میر صاحب نیں۔ بالکل۔ تے ہور حضور سیدنا طاہر علاؤالدین صاحب نیں، اوہناں دا مزار اے رحمت اللہ علیہ۔ تے اچھا، ایہہ ہور کئی بزرگ نیں، اس طرح اک ٹریڈیشنل جیہا اک شہر اے۔ تے پنجابی دے حوالے نال اگر گل کریے تے اوتھے اک اوہناں دا بہت اچا کلام اے، پنجابی دے دوسرے وڈے شاعر نیں بابا فرید الدین شکر گنج رحمت اللہ علیہ توں بعد مادھو لال حسین، شاہ حسین لاہوری، جیہڑے آکھدے نیں کہ جا تینوں رب نہ بھلی، رب نہ بھلی، ہور سب کجھ بھلی، رب نہ بھلن جیہا، دعا فقیراں دی ایہا۔ یعنی اوہ فقیر دعا دے رہے نیں کہ تینوں رب نہ بھلے، ہور بھاویں سب کجھ بھل جا۔ ایہہ توں وڈی دعا وی تے کوئی نہ۔ تے اوہناں دا فیر کلام مائے نی میں کیہنوں آکھاں۔ ایہہ تے بڑا مشہور اے۔ درد وچھوڑے دا حال نی۔ ظاہر اے جی، ایہہ کیہڑا بندہ جیہنوں نہیں آؤندا ہونا۔ تے فیر اوہ جس طرح ہور وی لکھدے نیں، چنگی ہاں کہ مندی ہاں وی صاحب تیری بندی ہاں، گہلا لوک جانے دیوانی، میں رنگ صاحب دے رنگی ہاں۔ رنگی ہاں۔ کیا! ساجن میرا اکھیں وچ وسدا، میں گلیں پھری نشنگی ہاں۔ ٹھیک اے نا جی۔ کہے حسین فقیر نمانا، میں ور چنگے نال منگی ہاں۔ تے دیکھو جی، ایہہ بڑا اچا کلام اے۔ اچھا، اسی ہن تہاڈے نال گل بات کراں گے۔ تسی ایہہ دسو کہ تسی جیہڑا کتاباں دا کم کر رہے او، اک بہت عظیم خدمت وی اے۔ صرف کم، صرف اک کاروبار نہیں۔ تسی ماشاءاللہ شیخ فیملی توں بیلانگ کردے او اور شیخاں دا بڑا اک سلسلہ اے کاروبار دے حوالے نال۔ کوئی وی کاروبار ہوئے، ایہہ تہاڈی جبلت دے اندر کاروبار شامل اے۔ ظاہر اے۔ صدیاں توں۔ انج ای گل۔ تے جس طرح مچھی نوں پانی چ تیرن واسطے کوئی ٹریننگ دی خاص لوڑ نہیں ہوندی، بلکہ اوہ آپ ای تیردی پھردی اے۔ تے انج ای شیخ وی جبلت دے وچ جمدا بال وی جیہڑا نا اوہ کاروباری ہوندا اے۔ ایویں وٹا وی سٹے گا تے اپنے گھر سٹے گا۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ودھیا۔ ایہہ دسو کہ لیکن کاروباراں چوں کتاباں دا کم ذرا تھوڑا اوکھا کم سی، تسی ایہنوں کیوں چنیا؟ سب توں پہلے عرض کیتی کہ شوق سی اپنا، تے اس توں بعد سانوں مطلب ایہہ اے کہ سب توں تہاڈی نظر چ اوکھا اے، میری نظر چ سوکھا ترین کم ایہہ اے کہ جیہڑا بندہ پڑھ سکدا اے کتاب، اوہ کتاب ویچ وی سکدا اے۔ دوسرا ایہہ کہ ہر آن جان والے نال اک اچھی مجلس ہو جاندی اے۔ بہترین لوک جیہڑے نیں نا، اوہناں نوں ڈھونڈن دی ضرورت نہیں پیندی تہانوں۔ اگر تسی مکتبہ بنا کے بیٹھ جاندے او کوئی وی، ایہہ نہیں کہ کسے خاص مسلک نال جیہدا تعلق ہووے یا خاص فیر نظریے دے نال۔ اک ملٹی قسم دا نا، ملٹی ڈائمینشنل قسم دا مکتبہ بناؤ، جیہدے وچ سارے لوکاں دی خدمت کیتی جا سکے، ادب وی ہووے، تاریخ وی ہووے، مذہب وی ہووے اور انگریزی لٹریچر وی ہووے۔ اوتھے فیر پوری اس کمیونٹی دے جنے وی اچھے اچھے لوک نیں نا، جیہڑی کریم اے، اوہ تہاڈے کول آنا شروع ہو جائے گی۔ اوتھوں اک بانڈنگ بننی شروع ہوندی اے، اوتھوں فیر اک نئے لوک جیہڑے آ کے، تہانوں کدھر نوں جا کے کسے نوں ملن دی ضرورت نہیں۔ روابط ودھدے نیں۔ روابط ودھدے نیں، فیر اوہناں دے آپسی تعلقات دی وجہ نال تہاڈے تعلقات مزید جیہڑے نیں پختہ ہوندے نیں۔ بہت ودھیا جی، بہت ودھیا جی۔ لو جی، ایتھے اسی ہن اک وقفہ لواں گے تے پہلے سیگمنٹ توں بعد دوسرا سیگمنٹ ریکارڈ کراں گے۔